پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر کو ایک کھلی جیل دے وچ پٹا کے دا ہے۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر وچ ہندو یاتریاں دی تعداد بڑھانے اور انہاں دی حفاظت تے بانے مزید فوجی تعینات کرنے شروع کر دیتے ہیں، جبکہ مقبوضہ جموں کشمیر پہلاں تھی دنیا دا سب دے زیادہ فوجی جمع والا علاقہ ہے۔ اس خطے وچ مزید فوج بھیجنے دا اصل مقصد کشمیریاں دے اُتے مزید شکنجے کسنے ہیں۔ بھارت دی فوج دی اتنی بڑی تعداد سن مقبوضہ جموں کشمیر کو ادھر دے رہنے والوں دے واسطے ایک بہت بڑی جیل بنا کے دا ہے۔ بھارت کشمیر دی متنازع حیثیت کو علاقے وچ مزید فوج تعینات کر کے کسی بھی صورت وچ بٹا نہیں سکدا، جبکہ مختلف کالے قوانین نافذ کر کے مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے ساہ لینے دے اُتے بھی بھارت سن پابندی لا رکھی ہے۔ عالمی انسانی حقوق کی تنظیماں سن پہلاں تھی مقبوضہ جموں کشمیر وچ نسل کشی دے حوالے نال پوری دنیا کو خبردار کیتا ہے۔ بھارتی فوج سن مقبوضہ جموں کشمیر دے اندر انفرادی اور اجتماعی قتل عام دے کئی سارے واقعات کیتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 34 سالاں وچ 96,320 کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے۔ 1947 وچ بھارتی فوج اور ہندو بلوائیاں سن جموں دے علاقے وچ 2.5 لاکھ تے زیادہ مسلماناں دی نسل کشی کیتی ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ ایک امن سیاسی تحریک وچ مصروف ہیں اور بھارت دی حکومت اپنی فوجی طاقت تے بلبوتے دے اُتے انہاں کو زہر کرنے دی ناکام کوشش کر رہی ہے۔ بھارت سن مختلف کالے قوانین نافذ کر کے مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے ساہ لینے دے اُتے بھی پابندی لا رکھی ہے، اور اتنی بڑی تعداد وچ ہندو یاترا دی وجہ تے مقبوضہ جموں کشمیر دا قدرتی ماحول کو تباہ کرنے دے واسطے مودی حکومت بضد ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ مزید فوجیوں کو تعینات کر کے تنازع کشمیر سے چھٹکارا حاصل کرنا ناممکن ہے۔ جنوبی ایشیائی خطے وچ پائیدار امن و سلامتی اور استحکام تنازع کشمیر دے حل دے نال جڑیا ہوا ہے، لہذا عالمی برادری کو چاہیے کہ مقبوضہ جموں کشمیر کا مسئلہ حل کرانے دے واسطے اپنا کردار ادا کرن۔